پتر نو جنابے والا لاگے بٹا کے آندیاں نے پت سینہ ٹھنڈا کر دیتی اج پتر آیا ہے اج ماں نہ متا چم دیے پئی نہ پتر کہندی پئی اج ماں دی میت پئی ہے اج ماں ادھر پتہ لگ گئی ہوئے ماں دی قدر دا ادھر پتہ لگ گئی زندگی ٹھڈک چنگی نہیں لگتی زندگی چ ماں دی مت چنگی نہیں لگتی زندگی چ ماں کچھ کہے تے ماں اما تو تے چپ رہیا کرنا اللہ لا ادھر پتہ لگتا ہے جدھر ماں دی میت سامنے پئی ہوے تے پھر پتہ لگتا ہے ماں کتنی وڈی نعمت ہے اور جنابے والا بیڑے پیر پایا چیخاں مار کے ماں دے قدماں دے اندر جنابے والا بہ گیا کدے ماں دے قدم چومدا ہے کدے ماں دے ہاتھ پڑ پڑ چومدا ہے کدے کفن دیاں چادراں کھول تے لوگ آندے نے حوصلہ کر بس کر ہن ہمیشہ لئی ٹر چلیا اور کملا ہوئے آواز کھو بیٹھا ہے آندا لوگوں پراؤ ڈو میری ماں میرے تو ناراض ہی ٹر چلیے میں ماں نو منا لواں میں ماں نو راضی کر لواں ہن ترلے لئی جاندا پیا انج اٹھ کھلوتا تے ہاتھ جوڑ کے آندا اماں تینوں رلایا سی اماں تینوں پریشان کیتا سی مینوں معاف چا کر ہن کی فائدہ معافیاں منگن دا ہن ترلے لئی جاندا لوگ سنبھالدے نے آندا لوگوں پراؤ جاؤ چھڑ دیو مینوں ماں نو منا لین دیو میری امی نے ٹر جانا ہے میری ماں نے ٹر جانا ہے میری ماں نے ہمیشہ لے منا من مٹی دے نیچے ٹر جانا ہے اللہ ہن قدراں اوے اودوں قدراں ہوندیاں نے زندگی چ ماں کہے نا سادے دے لفظاں دے اندر میرا پتر آ گیا ہے ٹھنڈا جا ہو جاندا کلیجا ادھر پتہ لگدا ہے جدھر پتر کہن والی زبان ہمیشہ لئی بند ہو جاندی ہے ادھر پتہ لگدا ہے جدھر پلو سٹن والے ہاتھ ہمیشہ لئی تھلے ہو جاندے نے ادھر ماں دی قدر ہوندی ہے غور کرو نا ذرا میں دعوت خطاب دوں گا ہمارے گجرانوالے سے آئے ہوئے مہمان فاضل نوجوان مقرر ذیشان واعظ خوش الحال حضرت مولانا قاری محمد نذیر محمدی صاحب حافظہ اللہ تعالی دعوت خطاب دوں گا قاری محمد نذیر محمدی صاحب بسم اللہ الرحمن الرحیم وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا سامعین محترم اللہ سبحانہ وتعالی دی حمد و ثنا دے بعد درود و سلام امام المرسلین خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دعا ہے اللہ پاک تساں سب دا اس پر مسرت موقع تے آنا بیٹھنا منتظمین دا اہتمام کرنا برادر حافظ محمد عثمان صاحب دیگر رفقا پیارے بھائی رانا علی حسن صاحب اللہ پاک تمام منتظمین دی محبت محنت کاوش قبول فرمائے میرے تو قبل فاضل نوجوان صاحبزادہ حافظ عمر فاروق صدیقی صاحب حافظہ اللہ بڑا جاندار بیان فرما گئے اللہ پاک انہاں دی حفاظت فرمائے
میرے ذمے عنوان ہے عظمت والدین۔ اللہ رب العزت نے انسان نو بڑے خوبصورت رشتے عطا کیتے نے۔ ہر رشتہ اپنی جگہ تے منفرد محبت رکھدا ہے، لیکن ماں اور باپ والا رشتہ ایدا مثل کوئی نہیں۔ اولاد دے ذمے اللہ پاک نے سب تو پہلا حق ماں باپ دا لگایا ہے۔ ہر لحاظ نال خرچ ہووے، مسکراہٹ ہووے، وقت ہووے، حسن سلوک ہووے، ہر لحاظ نال پہلا حق ماں باپ دا ہے۔ آسمان تو آواز ہوندی ہے ایسا تیرے ماں باپ نو تیرے لئے بڑی وڈی نعمت بنایا ہے، اس نعمت دی قدر کر، ادب کر، عزت کر، احترام کر، دنیا چے رہ کے قدر اور خدمت تو کردہ رہے، بدلے دے اندر تیرے واسطے جنت چے محل اساں بنا دیا گے۔ اتنی بڑی نعمت نے۔ آئیے انہوں پیغام دیا جڑے سمجھ دینے کہ ہون سارا کھاتا، سارا کچھ بینک بیلنس، فیکٹری دا حساب کتاب تے سب کچھ ونڈیاں پہ گئیاں نے تے ہون اماں ابے دی عزیت مک گئی ہے۔ ہون جویں دل لے ہومیں کریے تے وڈیرے ہو گئے نے، نہ دی کی حیثیت رہ گئی ہے، ایکسپائر ہو گئے نے، انہاں دی کوئی عزت کوئی نہیں، اہمیت کوئی نہیں۔ انہاں نو میں دسا کہ ماپیاں دا عظیم سایہ کتنا بابرکت ہوندا زندگی دے اندر۔ انہاں نو قرآن و حدیث چو دسا کہ ماں باپ دا کتنا شان ہے، اہمیت کتنی ہے، انہاں دی قدر کتنی ہے۔ محبت نال سنیے ماں باپ دا جڑا بندہ نا فرمان ہے اس بندے دا انجام کی ہے، اور جڑا بندہ ماں باپ دا فرما بردار ہے او دے لئی انعام، صلہ، اجر اور ثمر کی اللہ دے ہاں۔ غور نال سن لو ذرا، قرآن پاک سننا ذرا۔ فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا سبحان اللہ سبحان اللہ۔ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں، لاکھ وار میں قربان ہوندا جاواں۔ ذرا اس مقام دے ترجمے تے غور کرنا ذرا۔ فرمایا دنیا والیو اساں فیصلہ کر دیتا ہے عبادت کرنی ہے تے صرف اللہ پاک دی کرنی ہے، سجدہ کرنے تے اللہ دی ذات نو کرنے۔ اپنا عقیدہ بنا کے لے جاؤ، عزت دیندہ تے اللہ، رزق دیندہ تے اللہ،
औलादां देंदा ते अल्लाह, डुबियां तारदा ते अल्लाह, विगड़े सवारदा ते अल्लाह, मुश्किल कुशाइयां करदा ते अल्लाह, हाजत रवाइयां करदा ते अल्लाह, बेटे देंदा ते अल्लाह, बेटियां अता करदा ते अल्लाह। अल्लाह पाक ने ते तौहीद दा जिक्र पहला फरमाया, नाल ही फरमाया व बिल वालिदैनी इहसाना, मां बाप नाल हुस्ने सलूक करने, मां बाप दा अदब करने, मां बाप दा कदर करने, मां बाप दी तज़ीम करनी है, मां बाप दी शान नू समझना, मां बाप दे मुकाम नू समझना, मां बाप दे दुख ते सुख नू समझना, मां बाप दी उल्फत नू समझना। मेरे वाल वेखो न जरा, ध्यान करो, अल्लाह ने तौहीद दा तज़किरा करके नाल ही मां बाप दी अजमत नू बयान कीता है। इत्थे मैं हदीस दी रूह नाल एक गल कहा करना, फैसलाबादियों अज भी मैं करनी जाना। जान ले, जिवें जेड़ा बंदा अल्लाह पाक दी तौहीद नू नहीं मनदा, अल्लाह दी तौहीद नू तस्लीम नहीं करदा, ओ बंदा जन्नत नहीं जा सकदा। इवें जेड़ा बंदा मां ते बाप दा नाम फरमाने और मां बाप नू सतान वाला और बुढ़े मां बाप नू दुख देन वाला और बुढ़े मां बाप नू तड़पाउण वाला, गालियां कढ़दा मां बाप नू, झगड़े करदा मां बाप नाल, लड़ाइयां करदा मां बाप नाल, फितने पांदा मां बाप नाल, बुढ़े बाप दी पगड़ी रोली फिरदा है दुनिया दे सामने। याद रखिया जो जवानों, ऐसा बंदा भी जन्नत अंदर नहीं जा सकता। तुसां कह सकते हो और ऐडी वड्डी गल पिया करना, कोई दलील है? आओ मैं तुहानू अपने मुर्शद करीम दा फरमान सुनावा। मेरे तेरे मुर्शद पाक जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, मेरे आका फरमाते ने, फरमाया दुनिया वालों, कायनात दे लोगों, फरमाया कल क़यामत दा दिन होएगा, रहमान दी अदालत लगी होएगी। अल्लाह पाक दी अदालत दे अंदर तीन किस्म दे बंदे ऐसे होंगे जिन्हां ते अल्लाह पाक इन्ने नाराज होंगे। मेरा रहमान इन्ना गुस्से दे अंदर होवेगा, अल्लाह इन्हां तिन्हां नू जन्नत नहीं देवेगा। जन्नत ते दूर दी गल फैसलाबादियों, अल्लाह पाक रहमत भी नहीं देवेगा और रहमत ते दूर दी गल, अल्लाह पाक नजरे रहमत नाल वेखना भी पसंद नहीं करेगा। मौला की जुर्म नादा, की कसूर नादा, की गुनाह नादा, क्यों अल्लाह इन्ने नाराज हो गए ने, क्यों अल्लाह इन्ने गुस्से दे अंदर आ गए ने। फरमाया इन्हां विचों एक बंदा होवे, एक बदबख्त होवे जेड़ा दुनिया दे अंदर मां बाप नू रुलांदा रहा है, मां बाप नू सतांदा रहा है, मां बाप दियां नाफरमानियां करदा रहा है, मां बाप नाल झगड़े करदा रहा है, मां बाप नाल लड़ाइयां करदा रहा है और लड़ पैना है बुढ़ियां नाल, लड़ पैना है। हाय अज वड्डियां पैन लगियां ने, मां नाल लड़े, बाप नाल लड़े,
ہے بابا مینوں نہیں پتا مینوں فلاں پلاٹ چاہیے مینوں فلاں مکان چاہیے اور دنیا دے پیچھے لگ کے بڑھیاں نال لڑنا ہے کملیا کدے دنیا کدے دولت نال بھی کسے ماپیاں نوں تولیا ہے اس دولت دی کی حیثیت ماں باپ دے سامنے انہاں مکاناں پلاٹاں دکاناں کارخانے فیکٹریاں ڈالر تے یورو تے پاؤنڈ تے گڈیاں اور انہاں دی کی حیثیت ماں باپ تے قدماں مار دینی ادھر میرے ول ویکھنا اور انہاں دے پیچھے لگ کے لڑنا اور کدے جنابے والا پلاٹ مکان تے کوٹھی دے پیچھے لگ کے لڑ پینا ہے اور کدے دکاناں دے پیچھے لگ کے لڑنا ہے کدے گڈیاں تے کارخانیاں دے پیچھے لگ کے لڑ پینا ہے یاد رکھی اور زندگی چ سب کچھ لب جاندا ہے اللہ دی قسم گڈیاں بڑیاں لب جاندیاں نے کاروبار بڑے لب جاندے نے اور زمیناں بڑیاں لب جاندیاں نے پر ذہن چ رکھی اس گل نو نہ بھلاویں اور زندگی چ ماں ٹھنڈی جان ماں ٹر گئے تے ماں نہیں لبیا کر دی اور باپ چلا گئے تے باپ نہیں لبیا کرتا ماں باپ بچھڑ جان اور ماپے نہیں لبیا کر دے وے تے انہوں پتہ ہے نا اور نہیں قدر ہوندا زندگی دے اندر ماں چنگی نہیں لگدی گھر دے اندر خوشیاں وڈیاں ہون نا جاننا بے شک ماں چار پائی تے بیٹھی ہوے اور بے شک باپ کرسی تے بیٹھا ہوے اللہ دی قسم ہے اور پاویں جڈے مرضی گبرو جوان پتر ہون اونا فکر پتراں نو ہوے نہ ہوے ماپیاں نو بڑا فکر ہوندا ہے ماں چار پائی تے بیٹھ کے کہندی پت او وی کرنا دے پت او وی کرنا دے وے پترو اس کم دا دھیان رکھیا دے باپ اپنے مار کے کہندا پتر دھیان نال ذرا فلاں کم کریا دے اوے انہاں نو پوچھیا کر اوے انہاں نو پوچھیا کر جڑے گھراں تے خوشیاں مٹ دینی تے کوئی ایویں کہن والا ہی کوئی نہیں ہر ماں بھی کوئی نہیں تے باپ بھی کوئی نہیں انہاں نو پوچھنا ماں باپ دا قدر اور قدر کر زندگی چ ماں باپ دا قدر کریا کر فیصلہ بدیا اور جوانوں قدر کریا کرو ادھر میرے وال ویکھو زندگی دے اندر اور قدر نہ ہوئے اور پلیاں نو قدر ہو جاندیاں نے اے نوجوان انج کوٹھی بنا لئی مکان بن گیا رشتہ داراں نو بلا لیا ہے ہن جنابے والا بخاندے پیا اے میں فلاں بنایا جے اے میں فلاں بنایا جے سب کچھ بخاندے پیا سارے کہندے نے واہ بھئی کمال کر چھڈیا بڑا سونا بنایا ادھروں جنابے والا یہ سارے کھانا کھاندے نہیں پے یہ جوان نگاواں مار دے جویں جویں ویندا جاندا تے اکھاں وچوں اترو سٹدا جاندا ہے جویں جویں ویندا جاندا اوویں اوویں روندا جاندا آخرکار دل پار آیا آنسو چھپاندا چھپاندا بار دی دہلیز تے آ گیا ایتھے آ کے نکر تے لگ کے چیخاں مار کے رون لگ پیا اچانک کسے دیاں نظراں پیاں اس آکھیا کیوں رونا ہے اج تے تینوں رب نے نوازیا خوشیاں دا موقع ہی ہویا اج کیوں رونا ہے پیا چیخ مار کے کہن لگا واقعی اج مینوں رونا نہیں چاہیے پر کی کراں رکدا ہی نہیں پیا اج مینوں رونا نہیں چاہیے پر کی کراں اج میری پچھڑن والی ماں مینوں یاد بڑی آؤندی ہے پئی اج میرا پچھڑن والا بابا مینوں یاد بڑا آوندا ہے پیا میں اج نظراں مارنا تے مینوں ساریاں دے چہرے نظر آوندے نے مینوں سب دے مکھڑے نظر آوندے نے چاچے بھی نظر آوندے نے مامے بھی نظر آوندے نے تائے بھی نظر آوندے نے سارے دسدے نے پر میریاں
نگاہاں اپنے باپا نو لبدیاں نے پر مینوں ابو دا چہرہ نظر نہیں آوندا کدی اونوں پوچھی نہ کہ باپ دا ضائع کی ہوندا ہے اللہ اللہ آندا سارے نظر آوندے نے خوشی دا موقع ہے اج مینوں چاچیاں دسدیاں نے خالہ نظر آوندیاں نے مینوں پھوپھیاں نظر آوندیاں نے سارے نظر آوندے نے پر میریاں نگاہاں لبدیاں نے ترسدیاں نے مینوں ماں لبے میں ماں دے سامنے سارے کراں تے ماں میرا سر چوم لوے میرے واسطے دعاواں کرے پر ماں بھی نہیں دسدی باپ بھی نظر نہیں آوندا اوے انہاں نوں پوچھیا کر ماں باپ دا قدر یا اس بیٹی نوں پوچھی جڑی گھروں بدیا آن لگے تے ماں ٹھنڈی چھاں اور ماواں اپنی اگوش اندر دیاں رانیاں نوں نصیحتاں کر کے ٹور دیاں نے اللہ اللہ اور باپ سر تے ہاتھ رکھ کے ٹور دے اور اس بیٹی نوں پوچھیا کرنا اور جڑی گھروں بدیا آن لگی ہے تے ماں بھی کوئی نہیں تے باپ بھی کوئی نہیں اس نوں پوچھنا کہ ماں باپ دا قدر کی ہوندا ہے اور میں بڑے بڑے جگیرداراں نوں روندیاں ویکھیا جڑے کہندے نے مولوی جی گھر دے اندر ہر نعمت موجود ہے اللہ نے سب کچھ دیتا ہے گڈیاں تے کاراں نوکر چاکر سب کچھ پیسے دی ریل پھیل موجود ہے ہر نعمت ہے بے پر گھر چ دل نہیں لگدا کیوں نہیں لگدا ماں نہیں دسدی باپ نہیں نظر آوندا تاں نہیں دل نہیں لگدا اوے انہاں نوں پوچھیا کر ماں باپ دا قدر کی ہویا کردا میرے ول غور کرو نا ذرا فرمایا وقضا ربک اللہ تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا کریما اور ماں باپ نو راضی رکھیا کر ماں باپ نو محبت دیا کر ماں باپ نو قدراں دیا کر اور ماں باپ نو اہمیت دیا کر ماں باپ نو عزت دیا کر ماں باپ نو وقت دیا کر ماں باپ تے خرچ کریا کر ماں باپ دا ہر لحاظ نال فکر کریا کر ادھر میرے وال ویکھنا ذرا میرے مرشد کریم نے فرمایا او دنیا والیو فرمایا ماں باپ نو راضی رکھیا کرو ماں باپ دی رضا تے اندر رحمان دی رضا ہے اللہ دی رضا ہے فرمایا ماپیاں نو راضی رکھیا کرو ایتھے میرے معاشرے دے اندر کی ہوندا ہے اے جناب والا پردہ کیے اے جناب ویر روس جائے تے منان ٹر جاندا ہے سجن روس جائے منان ٹر جاندا ہے بیلی روس جائے منان ٹر جاندا ہے کاروباری بندہ روس جائے منان ٹر جاندا ہے بڈھی روس جائے ٹر جائے تے منان ٹر جاندا ہے اور منانا بھی چاہیدا ہے اور پر دکھ دی گل اے اور ماں روس جائے تے انا دا مسئلہ بن جاندا ہے باپ رس جائے تینے باپ نو کدے منایا ہی کوئی نہیں اور ویکھی تیری ایک رات بھی نہ لنگے ماں باپ ناراض نہیں تے اج جا کے مناوی اج جا کے راضی کری ماں باپ نو ہاتھ بننے پین تے نہ گھبراوی پیر پھڑنے پین تے نہ گھبراوی ماں باپ دا ترلا لینا پڑے تے نہ شرماوی اے ماں اینج کر کے جدو تو ہاتھ جوڑ کے کہنے امی غلطیاں ہو گئیاں نے معاف چا کر تیری ماں نے تینوں سینے بھی لا لینا ہے تے دکھ ہو تو ہی مٹ جانے نے
ٹھنڈ ہو گئی پہ جانی ہے اور انج کر کے منا لیا کر اور بابا دے قدماں چ بیٹھ جایا کر نہیں مولوی جی انہاں ساڈے نال انج کیتا ہے انہاں ساڈے نال فلاں کیتا ہے انہاں ساڈے نال فلاں کیتا ہے ایو گلے شکوے لئی پھرنا میں تینوں بھی بخاواں کنے ایسے جوان نے اور جڑے اج ٹکرا مار دینے پہ ترلے نہیں دینے پہ آ کے آندا مولوی جی دعا کرے اج میری ماں ناراضی دنیا تو ٹر گئی ہے میں ماں نو منا ہی نہیں سکیا میرا بابا ناراضی جگ تو ٹر گیا ہے میں اپنے ابو نو منا ہی نہیں سکیا اوے انہاں نو پوچھنا عید دیہڑے میں بڑے بڑے نواباں نو ماں باپ دی قبر تے بیٹھ کے رلیاں کھلیاں روندیاں ویکھیا اوے انہاں نو پوچھنا ماں باپ ادھر میرے ول ویکھیا تے ذرا آؤ میں تانوں ایک نوجوان وکھاواں ماں دا اکو ایک لال او پتر چنگا ہوے ماں دا لال پتر مندا ہوے ماں دا لال پتر تگڑا ہوے ماں دا لال پتر ماڑا ہوے ماں دا لال پتر جگیردار ہوے ماں دا لال پتر محنت مزدوری کرن والا ہوے ماں دا لال اور ماں باپ اپنے پتروں پیچھے جانا دیندا ہے پتر مزدور ہوے ماں باپ دا لاڈل ہے پتر تندرست ہوے ماں باپ دا لال اللہ اللہ سارا جگ نفرت کرے ماں باپ پھر بھی اپنے پت تو نفرت نہیں کرتا ماں باپ پھر بھی محبت کردا اپنے لال نال اپنے بیٹے نال ادھر میرے وال ویکھیا تے ذرا اکو ایک بیٹا ہے تے ماں نو بڑا پیار اس پتر نال خامد فوت ہو گیا ہے ادھر بیٹا جوان ہوندا ہے پیا اور ماواں بڑی امید رکھدیاں نے بڑے پلین بندیاں نے پتر جوان ہوئے گا پتر بڑھاپے دا سہارا بن جائے گا پتر میرے بڑھاپے دی جنابے والا لاٹھی بن جائے گا جوان ہویا نکاح کیتا ہے نورانی نو لے آندا ہے ادھروں جنابے والا پتر ایک دن ماں نال لڑ پیا لڑائیاں کر دے آئے روز جھگڑے کر دے ایک دن ماں نال لڑیا غصے تے آ کے گالاں چا کڈیاں سو ماں نو لڑ کے تے آندے میں اج تے بعد نہیں آونا اماں میں تینوں چھڈ کے ٹر چلیا واں غصے نال نکل گیا تے ماواں دے دل ذرا نرم ہویا کر دینے ماں دیاں آئیں نکلیاں برس دیاں نگاہاں آسماناں دی طرفے اٹھائیاں اللہ اکو ایک دتائی تے او وی کیویں دا اللہ او وی ویکھنا گالیاں کڈ گیا او وی کیویں دا سلوک کر گیا ماں روئی جاندی ہے پئی ایسی ٹینشن لئیے کہ دل دا اٹیک ہوئے تے ماں اسپتالاں تے پہنچ گئی ہے بہناں پراواں نے اسپتال تے پٹایا ادھر جنابے والا پھٹے تے پئی ہے کچھ وقت دے بعد گل بڑی کن لا کے سنن والی دے کچھ وقت دے بعد ہوش آیا اس بڈھی ماں نو ہوش آندیاں سار کہن لگی انج نگاہاں دوڑائیاں نے سارے دس دن پہ پر بیٹا نظر نہیں آ رہا پتر نظر نہیں پیا ہوندا تے جنابے والا ماں کہن لگی سارے آ گئے ہو میرا پتر کیوں نہیں آیا میرا لال کیوں نہیں آیا پتہ کرو نا میرا لال کتھے وے فون کیتے گئے دسیا گیا تیری اماں بیمار ہے ہسپتال تے پہنچ گئی ہے آ جا تیری ماں تینوں یاد کر دیے پئی انہیں آکھیا میں نہیں آنا جی غصے دے اندر ماں کہن لگی انہوں آکھو ایک وار آ جائے ایک وار آ کے مل
گئے ایک ورم آ کے گل کر گئے اللہ اللہ پھر فون کیتے گئے اس آخیا بار بار نہ کرو میں نہیں آنا ادھروں جنابے والا پینا پڑا کہن لگے اما اس نہیں ہونا کہن لگی نا مینو اپنے پتر تے مان بڑا ہے مینو اپنے پتر تے اعتماد بڑا ہے مینو اپنے پتر تے یقین بڑا ہے میرا پتر آوے گا ضرور آوے گا ماں راما ویندی ہے پئی ہنے آ جائے گا اج آ جائے گا کل آ جائے گا ضرور آوے گا ماں انتظار کر دی ترس دی پتر نو پتر تے نہیں آیا آسمانہ تو ملک الموت آ گئے تے بڈھی ماں فوت ہو گئی ہے جگ تو ٹر گئی ہے دنیا تو رخصت ہو گئی ہے میت گھر دے اندر پہنچائی گئی ہے خبراں پھیل گئیاں ٹیلی فون کھڑک گئے اور جوانا آجا تیری ماں تینوں اڈیک دی دنیا تو ٹر گئی ہے تیری ماں تینوں ترس دی اس جام تو رخصت ہو گئی ہے ہن تے آ جا کملیا ہن ٹکرا مار دے ہن لگا رون چیخاں مارن روندا روندا دوڑتا آیا ہے آ کے جناب والا دنیا جمع ہوئی ہے تے اج جناب والا قدم پایا گھر دے اندر لوگ جمع ہوئے نے اج ویڑے چ پیر پاندیاں ماں دی چار اگے آتا سی تے ماں اج کر کے اپنے پتر نوں سینے نال لا لیندی سی پتر باہروں آوے تے ماواں متھے چومدیاں نے پتر عمرہ کر کے آوے تے ماواں ہار پواندیاں نے پتر کامیاب ہو کے آوے تے ماواں اپنے پتر دے نام تے صدقے کردیاں نے پتر نوں جنابے والا لاگے بٹا کے آندیاں نے پت سینہ ٹھنڈا کر دتی اج پتر آیا ہے اج ماں نہ متا چومدی ہے پئی نہ پتر کہندی ہے پئی اج ماں دی میت پئی ہے اج ماں ہوئے ادھر پتہ لگ گئی ہوئے ماں دی قدر دا ادھر پتہ لگ گئی زندگی ڈھک چنگی نہیں لگتی زندگی چ ماں دی مت چنگی نہیں لگتی زندگی چ ماں کچھ کہے تے ماں اما تو تے چپ رہیا کرنا اللہ لو ادھر پتہ لگتا ہے جدھر ماں دی میت سامنے پئی ہوے تے پھر پتہ لگتا ہے ماں کتنی وڈی نعمت ہے ہن جنابے والا ویڑے پیر پایا چیخاں مار کے ماں دے قدماں دے اندر جنابے والا بہ گیا کدے ماں دے قدم چومدا ہے کدے ماں دے ہاتھ پھڑ چومدا ہے کدے کفن دیاں چادراں کھول تے لوگ آندے نے حوصلہ کر بس کر ہن ہمیشہ لئی ٹر چلیا اور کملا ہوئے آواز کھو بیٹھا ہے آندا لوگوں پراں ہٹو میری ماں میرے تو ناراض ہی ٹر چلیے میں ماں نوں منا لواں میں ماں نوں راضی کر لواں ہن ترلے لئی جاندا پیا انج اٹھ کھلوتا تے ہاتھ جوڑ کے آندا اماں تینوں رلایا سی اماں تینوں پریشان کیتا سی مینوں معاف تا کر ہن کی فائدہ معافیاں منگن دا ہن ترلے لئی جاندا لوگ سنبھالدے نے آندا لوگوں پراں ہو جاؤ چھڑ دیو مینوں ماں نوں منا لین دیو میری امی نے ٹر جانا ہے میری ماں نے ٹر جانا ہے میری ماں نے ہمیشہ لے منا من مٹی دے نیچے ٹر جانا ہے اللہ ہن قدراں اوے اودوں قدراں ہوندیاں نے زندگی چ ماں کمے نہ سادے لفظاں دے اندر میرا پتر آ گیا ہے ٹھنڈا جا ہو جاندا کلیجا ادھر پتہ لگدا جدھر پتر کہن والی زبان ہمیشہ لئی بند ہو جاندی ہے ادھر پتہ لگدا جدھر پلو سٹن والے ہاتھ ہمیشہ لئی تھلے ہو جاندے نے ادھر ماں دی قدر ہوندی ہے غور کرو نہ ذرا دھیان کرو بڑی محبت نال جے ٹر گئی ہے قبر اندر او بندے ماں نہیں لبنی او ویرا ماں نہیں
لبنی اے او جئی ٹھنڈی تے مٹھی چھاں نہیں او لبنی او بندیا نہیں او لبنی تو کر خدمت دعا والے صدائے ساتھ نہیں رہنا نہ بھول جاویں ماں بلو کتے بھی نہ نہیں او لبنی او بندیا نہیں او لبنی زندگی دے اندر ٹھوکر وڈینا تے ماں کہندی ہے بسم اللہ ماں کہندی ہے بسم اللہ میرا پتر ذرا سنبھل کے اللہ لا زندگی چ ماں نوں پتہ لگے نا میرے پتر نہ فلاں مسئلہ ہو گیا ہے بار بار فون کر دیے پتر خیری تے ایویں نہ پتر ٹھیک تے ماں بس جا کریا کر پیچھے ہی پی جاندی ہے بندہ ایویں تے جملے کہندا ویکھ ذرا ماں کیویں کر کے یاد آندی ہے جے ٹر گئی ہے قبر اندر او بندیا ماں نہیں او لبنی او ویرا ماں نہیں او لبنی جدوں دنیا ٹھکراوے گی جدوں دنیا ستاوے گی تینوں ماں یاد آوے گی روے گا کرلاوے گا روے گا کرلاوے گا رو رو ماں پکارے گا پر کتے بھی ماں نہیں لبنی اے او جئی ٹھنڈی تے مٹھی چھاں نہیں لبنی او بندیا ماں نہیں لبنی رلاوے گا ستاوے گا جے دل ماں دا دکھاوے گا سارے لوکاں من لئی کتے بھی تھاں نہیں لبنی او بندیا ماں نہیں لبنی اے او جئی ٹھنڈی تے مٹھی چھاں نہیں لبنی او بندیا ماں نہیں لبنی اللہ غور کرنا ذرا فرمایا وقضا ربک اللہ تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لهما اف ولا تنہرہما اور تو چودھری ہوے گا دنیا واسطے تو نواب ہوے گا دنیا واسطے تو مولوی ہوے گا دنیا واسطے تو ڈاکٹر ہوے گا دنیا واسطے تو لیڈر ہوے گا دنیا واسطے تو سردار ہوے گا دنیا واسطے اللہ نہ پر ماپیاں نو چودرا ہٹا نہیں مکھائی دیاں اور ماما نو یہ جنابے والا اپنے روپ نہیں مکھائی دے مولوی جی میں کی کرا اے میرے ماں سارا جگ میری عزت کر دے انہاں ماپیاں نو پتہ ہی کوئی نہیں لگتا جی میں دل کر دے بول چھڑ دینے آوے ہوئے ماں باپ غصے نال بولن تیرا کام میں فلا تقل لهما اف حاجی جی فلا تقل لهما اف چودھری جی فلا تقل لهما
سردار جی فلا تکلہما افیو، ایم پی اے جی فلا تکلہما افیو، عہدیدار جی فلا تکلہما افیو، میرے سونے جوان جی فلا تکلہما افیو، خون گرمی فلا تکلہما افیو، بڑیاں طاقتاں فلا تکلہما افیو، کسے نو کچھ نہیں سمجھدا پر ماپیاں دے سامنے فلا تکلہما افیو، اور زبان تو سیلمی اف بھی نہیں کرنا، ماپیاں نو روب نہیں بکھانا، ماں نو ستانا نہیں ہو اور ماں نو تڑپانا نہیں ہو، غور کرنا ذرا ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیے، میرا پت سونا کہہ کے جگ ماں واجا مار دیے، پتر جے کر خواب دے وچ بھی ڈر جاوے، ماں دی دیتی پہرےدار دیے، ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیے، میرا پت سونا کہہ کے جد ماں واجا مار دیے، بیوی تے نل ماں نو کتے بھی تولی نہ، اور ماں پیو اگے افدا جملہ بولی نہ، حق دی گل دسی میری سرکار دیے، میرا پت سونا کہہ کے جد ماں واجا مار دیے، ماں دے تابے دار اویس نے دسیا، ماں دے تابے دار اویس نے دسیا، ماں دے لوگوں گھر وچ فصل بہار دیے، ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیے، میرا پت سونا کہہ کے جد ماں باجا مار دیے، اللہ غور کرو ذرا، فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، میرے ول ویکھیا جو ماپیاں والو ادھر دھیان کرے اج ذرا، ہن میں تھانوں گل سناواں، اور ماں باپ دا جڑا خدمت گزار ہوندا ہے اللہ پاک اونوں کنیاں عظمتاں نال نوازدا ہے، کنے اجر دیندا ہے، میرے پیغمبر دے کول ایک آن والا جوان آیا کہ آ کے آندا سونیا غلطیاں ہو گئیاں نے آقا کوئی طریقہ دسو، میرا اللہ میرے تے ناراض ہو گیا ہے، میں رحمان نال صلح کرنی چاہنا، آپ فرماندے نے ماں ٹھنڈی چھاں اور ماں ہے اور ماں زندائی، سنیا ماں تے فوت ہو گئی ہے، ماں تے دنیا تو ٹر گئی ہے، فرمایا خالہ ہے جی سونے خالہ ہے وے، فرمایا ڈا تیری خالہ تیری ماں دی طرح ہے، اپنی خالہ دی خدمت کر، رب زندگی دے گناہ معاف کرے گا، اور جڑا خالہ دی خدمت کر دے رب اونوں اینا نواز دے کہ جڑا ماں دے قدم چومی پھردا ہے، جڑا ماں دے متھے چومی پھردا ہے، جڑا ماں دے ہاتھ چومی پھردا ہے، جڑا ماں نو اپنے ہتھاں نال کھانے کھلائی پھردا ہے، جڑا ماں نو اپنے نال جا کے شاپنگاں کراندا ہے پیا، اور جڑا ماں دا سینہ ٹھنڈا رکھدا ہے، جڑا جی جی کردا ہے، جی امی جان، جی میرے ابو جان، جی میری
پیاری امی جان جی میرے پیارے ابو جان رب انہوں کنا نوازدا ہوے گا ادھر رک کے میں گل کرنی چاہنا وا ہائے مینوں کتھے یاد آئے میرے تیرے مرشد کریم جناب محمد صلی اللہ علیہ وسلم قربان جاواں میں مدینے والے دی عظمت تو جاننا ہے میرے پیغمبر نالوں بد کے بلا کون جاندا ہے کہ ماں باپ کی عظمت کی ہویا کر دیے ماں باپ کی محبت کی ہویا کر دیے کیوں سونیا نبی پاک اجے دنیا تے آئے نہیں آپ دے بابا پہلا دنیا تو ٹر گئے نے آپ کی عمر 6 سال دی ہوئی ہے قرآن نے نقشہ کھچیا ہے فرمایا والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی الم یجدک یتیما فآوی اللہ اللہ وہ چاہے تو قطروں کو سمندر کر دے وہ چاہے تو یتیموں کو پیغمبر کر دے اللہ اللہ میرے پیغمبر 6 سال کی عمر میامن اپنے لال محمد صلی اللہ علیہ وسلم حضور نو لے کے جناب انہاں دے بابا دی قبر تے آنا مقام ابوائے بیماریاں نے آ کے را پایا ہے 6 سال دی عمر میرے محبوب دی اتنے جنابے والا مائی امی ایمن نال انج جناب بیماریاں آ گئیاں مائی آمینہ انج کدی اپنے لال نو سینے نال لاندیاں ہون گیاں کدے متھا چمدیاں ہون گیاں میرے پیغمبر دی نکی جی عمر تے کفیلتاں کی ہون گیاں نالے دعاواں کردیاں نے اللہ میرے لال نو شاناں دیوی اللہ میرے لال نو عزتاں دیوی ادھروں باں پڑھائیے مائی امی ایمن دے ہاتھ پڑھائیے مائی آمینہ فرماندیاں نے نی امی ایمن میرے لال محمد دا خیال کری صلی اللہ علیہ وسلم ویکھی میرے لال اگے باپ دا پیار نہیں ویکھیا ہن ماں بھی ٹر چلی ہے مینوں ایویں لگدا ہے جویں آخری ویلا قریب قریب مینوں انج لگدا ہے جویں اللہ میرے اس لال نوں بڑیاں شاناں دے گا لال نوں بڑیاں عزتاں عطا کرے گا اور ماپیاں نوں انتظار تے ہوندا ہے نا پتر کامیابیاں دیاں سیڑھیاں عالم بن جان پتر کاری بن جان پتر حافظ بن جان ماں باپ نو انتظار تے ہویا کردا ہے پر تے جنابے والا رتبہ ہی بلندے عظمت دی بکھری ہے کیویں کر کے فرماندیاں نے اللہ میرے لال نو بڑیاں عزتاں دین والا خیال رکھی میرے لال دا ویکھی کلا پے کے ماں نو یاد کر کر کے روندا نہ رہے ویکھی کلا پے کے ماپیاں نو یاد کر کر کے روندا نہ رہے خیال کری میرے لال دا اور جان نے اللہ پتراں نو عزت بھی دے چھڑدا ہے پر مرضی مولا دی رب ماپیاں نو ویکھنا نصیب کرے کہ نہ کرے تے کئی ایسے نے جڑے ماں باپ اپنے پتراں لئی دعا کردیاں قبری جا پیندے نے رب پچھوں پتراں نو عزتاں دے چھڑدا ہے ویکھنا نصیب نہیں کردا مرضی ہے نہ مالک دی اگلے دن دی گل ہے پکھر دا علاقہ مولانا عرفان صاحب نے انہیں ایک جامعہ بنایا ہے اکثر سجنا دے علم دے اندر ہوئے گا فرمان جناب والا ایک بچہ ہے انہیں قرآن مکمل کر لیا ہے آج حافظ بن گیا ہے آج خوشی نہ دن میں کہ جناب تلاوت کرنے واسطے سٹیج تے آیا ہے یہ استاد دے کول کھلوتے ہوئے نے تے بچہ تلاوت کردیاں چیخاں مار کے رون لگ پہ آئی نکل آئیاں نے
روندیاں روندیاں یہ استاداں نے سینے نال لا لیا سر سے ہاتھ لگیا تے استاد بھی رون لگ پے نے دنیا بڑی حیران ماجرا تے منظر کی بن گیا ہے آخر میک پھڑ لیا استاداں نے قاری صاحب نے میک پھڑ لیا فرماندے نے او لوکو اے جڑا بچہ حافظ بنیا ہے نا جس دن پہلے دن دا باپ انگلی لا کے لے کے آیا کہنے لگا حافظ جی میری خواہش ہے میرا پتر عالم بن جائے میرا پتر حافظ بن جاوے اللہ اللہ تے جناب تے داخل کرا کے واپس نکلے ہے اجے گھر نہیں پہنچیا رستے تے حادثہ ہوئے تے اللہ نے اپنے کول بلا لیا اج دا پتر حافظ بن گیا پر وہ موجود کوئی نہیں سانو دی یاد بڑی محسوس ہو رہی ہے اللہ اللہ وہ تے بچہ جان دے اس موقع تے اتے جدو جناب حافظ تے عالم بن کے بچے نکل رہے ہون ہر بچے دے ماں باپ آخرکار دے نال آیا کر دے چاہی بڑا ہوتا ہے خوشیاں ہی بڑیاں ہوندیاں نے اللہ اللہ جان نے جڑے ایسے بچے ہوندے نے جنہاں دے جگ تے ماں باپ نہیں ہوندے جدوں جناب والا تقریب بخاری ہوے جناب تو تکمیل ہو رہی ہوے ادھروں بچہ حافظ بن کے نکلدا پیا ادھروں بچہ عالم بن کے نکلدا پیا سمجھے فراغت ملنی ہے اج جناب والا ادھروں ماں باپ انتظار کردے نے پے ماں ہار لے کے کھڑی ہوے گی باپ ہار لے کے کھلوتا ہوندا ہے تے وچ کئی ایسے بچے بھی ہوندے نے کسے دی ماں کوئی نہیں ہوندی تے کسے دا باپ کوئی نہیں ہوندا اے موقع بڑے اوکھے دے ہوندے نے اللہ اللہ اور جدوں سارے تے نگاہاں پیندیاں نے کہ ہر بچہ اودا باپ اونوں انگلی نہ لا کے سٹیج تے آیا ہے تے ایک بچہ کلے ہی سٹیج تے آ گیا باپو کوئی نہیں اللہ اللہ اس بچے دی کیفیت اونوں پوچھنا ماں باپ دا کی قدر ہویا کردا ہے اونوں پوچھنا اس موقع تے اونوں دا ابو کنا یاد ہوندا ہے اونوں دی امی کنی یاد ہوندی ہے اے اوہی جان دا غور کرو نا ذرا پوچھیا کرنا میرے رانا علی حسن بھائی اللہ انہاں دے بزرگاں دی قبر تے رحمت فرمائے اللہ اللہ مینوں بار بار دعا لئی کہہ رہے سن اللہ انہاں دے بزرگاں دی قبر تے رحمت فرمائے جنتاں چ تھاں دے اللہ اللہ جدوں ماں باپ میرے اپنے ابو اس دنیا تو ٹر گئے نے میں اج جامعہ چ پڑھتا سا دکھ نہیں سنا لگا شاید میری گل سن کے کسے جواب دے دل دے اندر ماں باپ دی قدر پیدا ہو جائے میں اج جامعہ چ پڑھتا سا میرے باپا دی بڑی خواہش اللہ میرے پوت نو حافظ تے عالم بنا دے لوگوں پھر ہو بھی تے نہ گیا جدوں میں جامعہ دے اندروں سمجھے فراغت لے کے فارغ ہویا میرا باپ قبراں تے چلا گیا سی میرا باپ اس دنیا تو ٹر گیا سی مرضی ہے نا مولا دی رب دی رضا تے راضیاں اللہ اللہ تے باپ دی قبر تے جا کے دعاواں کری دیاں نے ربنا اغفر لی والی والی دیا ماں باپ قدم قدم تے چیتے ہوندے نے ماں باپ ہر پل چیتے ہوندے نے اللہ اللہ ماپے نہیں بلائے جاندے ماں باپ نہیں بلائے جاندے ویکھنا نصیب اللہ کرے کہ نہ کرے مالک دیاں مرضیاں نے اس واسطے زندگی چ ماں باپ دا بے قدر نہ بنی بے ادب نہ بنی ادھر میرے ول ویکھو نہ ذرا غور کرو میں دس نہ پیا ادھر میرے پیغمبر نہ حالات سدا ایک جیسے نہیں رہا کردے حالات بدل جایا کردے نے حالات سدا ایک جیسے نہیں رہندے کدے جناب دنیا یتیم سمجھ کے میرے پیغمبر نو ابو جال ورگے تھپڑ مار جاندے نے کوئی برا کہہ جاندے جنہاں نو پتہ ہوے دشمناں نو اے دے پیچھے دا باپ کوئی نہیں نہ باپ ہوے تے نہ ماں ہوے بڑے اوکھے جتے آڑے ہوندے نے جوانوں اللہ اللہ ادھروں حالات بدل گئے نے اللہ نے نبوتاں ختم نبوت دے تاج میرے پیغمبر نو کچھ پہنائے نے سارے جان نالوں ود کے جاناں دتیاں نے سارے جان نالوں ود کے رفتاں عطا کیتیاں
کیتیاں نے ایک دن میرے پیغمبر سفر تے نے این قبرستان چو گزر ہویا ایک قبر تے ٹھہر گئے تے میرے پیغمبر اس قبر تے پڑے بیٹھے نظر آتے نے پہ کدی سجے ہوندے نے کدی آقا کھپے ہوندے نے اکھاں چوں آنسو نکلی جاندے نے پہ میرے پیغمبر نے دعاواں کیتیاں نے ادھروں جناب والا ایک دیوانہ کے بدیا اس دا کیا سونیا کون جے کدی قبر تے تانوں کدے ناپ دیتا تے بیٹھن نہیں دیکھیا سونیا کدی قبر تے میرے پیغمبر روندیاں روندیاں فرماندے نے فرمایا پوچھن والیا اے میری ماں آمینہ دی قبر ہے جڑی بچپن تے مینوں تے چھڈ کے دنیا تو ٹر گئی اے میری امی دی قبر ہے اے میری ماں دی قبر ہے اللہ اللہ اے میری ماں آمینہ دی قبر ہے تے میرے پیغمبر آندے ہون گی امی تو کہندی زینا اللہ میرے پتر نو شانہ دیوی اج ویکھ صحیح نہ لڑ تیرے لال سارے جان نالوں ود کے شانہ دے چھڑیاں نے سارے جان نالوں ود کی اللہ پاک نے رفتاں تے منزلتاں تے کامیابیاں تے عظمتاں تے وقار عطا کر چھڑے نے اللہ دے بعد میرے پیغمبر دا سب نالوں اونچا شان ہے اوے اس موقع تے ماں یاد تے ہوندی ہے نا ماں چتے تے ہوندی ہے نا اس واسطے ماں زندگی تے ماں دی رج رج خدمت کر لے او باپ زندگی تے رج رج کے خدمت کر لے نہیں تے ساڈے ورگیاں نو پوچھ جڑے ترسنے اللہ اللہ ترسنے کاش ابو تے ابو کولوں دعاواں لئیے سانوں پوچھ رانا صاحب پیچھے بیٹھے نے انہاں نوں پوچھنا دل تے کر دئیے کہ بندہ اپنے ابو نال بیٹھ کے مشورے کرے دعاواں لوے محبت دیاں گلاں کرے سانوں پوچھ کے ویکھنا اللہ اللہ بکھرے جگ تو رتبے عظمت بکھری دنیا پھر لے پیو دی شفقت بکھری پیو دی اللہ شیری شیر بنا دیندی کانڈتے تھاپی مار دلیر بنا دیندی وکھرے جنگ تو لاڈ محبت بکھری دنیا پھر لے پیو دی شفقت بکھری دنیا پانے گالا پیو دیاں نے ایک کملے جانن نالا کیوں دیاں نے قسم پوریاں بچ بھی لذت وکھری دنیا پھر لے پیو دی شفقت وکھری نرالی ہے جو دنیا سے وہ شفقت پاپ کرتا ہے محبت باپ کرتا ہے انوکھی ہے جو دنیا سے وہ شفقت باپ کرتا ہے محبت باپ کرتا ہے کبھی تم نے ستان والے ماں باپ نو بابا مجھے یہ چاہیے بابا مجھے فلان دے کے دونا بابا دیکھو نا ہمارے لیے کیا بنایا فلان نے یہ بنایا فلان بنایا بابا تو ساڈے لیے کی بنایا ہو سنے نہ ذرا کن لا کے نرالی ہے اور بھول گئے جناب والا تو بچپن دے اندر سے اے آپ ماڑا پاندا سی تے
تینوں چنگا پواندہ سی آپ محنتاں کردا سی تینوں ایسیاں تھلے بٹھاندا سی آپ دھوپاں چ چڑھدا سی تینوں سائے تے بٹھاندا سی آپ دبڑے چکدا سی تینوں مہنگے کالجاں تے پڑھاندا سی اج بھول گیا سارا کچھ نرالی ہے جو دنیا سے وہ شفقت باپ کرتا ہے محبت باپ کرتا ہے کبھی تم نے یہ سوچا ہے کھلونے توڑنے والوں تمہارے خواب ہوتے ہیں تمہارے خواب ہوتے ہیں حقیقت باپ کرتا ہے محبت باپ کرتا ہے اور میں ایسے جناب والا بزرگاں جاننا جنہ زندگی دی اندر جڑا برین پا کے نہیں ویکھیا محنت کر کے اپنی بیٹی تے بیٹے نو وہ برین دا ڈریس پواندے نے جڑے ماں باپ نے زندگی دے اندر جڑا فون پھڑ کے نہیں ویکھیا میرے پتر دی خواہش ہے اج میں راتاں بھی لاواں گا تے دن بھی لاواں گا اللہ اللہ کیوں جی میرے پتر دا خواب ہے میں فلانا فون لینا ہے اللہ محنت کر کے اپنے پتر نو فون دلاتا ہے پتر جوانیاں چڑھتا ہے سب کچھ بھول جاتا ہے قدر کری فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا میں تسلسلہ تے گل مقامہ میرے پیغمبر نے فرمایا ہے نمبر 2 انعام پہلا دسیا زندگی تے گناہ اللہ معاف کرتا ہے ہن میرا دوسرا انعام فرمایا جڑا بندہ چاہندا ہے اللہ پاک او دی زندگی تے برکت کرے او دے رزق تے برکت کرے ماں باپ دی خدمت کرن لگ جائے رب برکتاں پا دے گا چوتھا انعام سنو میرے تیرے مرشد کریم جناب محمد درود پڑھو بھائی درود میں ان تک تو انہوں کو نہیں آکھیا بولو ہن بولو صلی اللہ علیہ وسلم تو انہوں جگائیے ذرا تڑپائیے تے گل مکاویے اللہ لگار مقبول دعا ہویاں نے رحمت دیا چھاواں ہویاں نے مقبول دعا ہویاں نے رحمت دیا چھاواں ہویاں نے امت دا غمخوار آیا ہے مدنی من ٹھار آیا ہے تکبیر شان مصطفیٰ عظمت مصطفیٰ اخلاق مصطفیٰ حضرت مولا آصف نذیر بابی صاحب ہون تسی جاگے ہو بزرگ دووے جاگ پینے تساں بھی جاگو دووے ہاتھ چوک کے کہو سبحان اللہ انجدہ نہ کہو یا رین دیو تو یا چاج نال کہو او بندہ کہوے جڑا حضور دا غلام آیا دووے ہاتھ چوک کے کہوے سبحان اللہ تکبیر شان مصطفیٰ اخلاق مصطفیٰ حضرت مولا آصف نذیر بابی صاحب بلے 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 ادھا مولوی یہ بھی جے شیخ ہیں توجہ کرو ذرا دھیان کرو محبت نال مقبول دعاواں ہویاں نے رحمت دیا چھاواں ہویاں نے مڑ دیو مقبول دعاواں ہویاں نے رحمت دیا چھاواں ہویاں نے امت دا غمخوار آیا ہے مدنی من ٹھار آیا ہے مدنی من ٹھار آیا ہے ویکھو کھل کے آبوہاں سجنوں اے نصیباں دا
تو کھل گیا بوہا سجنوں اے نصیباں دا سونا پار ونڈان آیا سارے غریباں دا اے دل دیاں بنجر زمیناں تے اے دل دیاں بنجر زمیناں تے سب ماریاں تے مسکیناں تے اے دل دیاں بنجر زمیناں تے سب ماریاں تے مسکیناں تے اللہ نو پیار آیا ہے اور جنہوں حضور دی آمد دی خوشی کہے سبحان اللہ چاج نال کہو سبحان اللہ امت دا غم خار آیا ہے مدنی من ٹھار آیا ہے بے مثل و سونا قدرت دا نظارہ ہے بے مثل و سونا قدرت دا نظارہ ہے او دے حسن تو جا صدقے جیڑا سب تو پیارا ہے او دے حسن تو جا صدقے جیڑا سب تو پیارا ہے جنوں ویکھ کے خلقت رج دی اور جڑا نبی پاک دے حسن دا دیوانہ کہے سبحان اللہ اور کٹ تو کٹ فیصلہ بات سے جائے نہ دیکھے نبی پاک دے حسن دے دیوانے کٹھے ہوئے سن کہو سبحان اللہ جنوں ویکھ کے میں دوبارہ جملے پڑھا لگا تڑپنا دے درا اللہ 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 بے مثل و سونا قدرت دا نظارہ ہے بے بھائی عثمان صاحب رانا صاحب دیگر سجن میں لگور بے مثل و سونا قدرت دا نظارہ ہے او دے حسن تو جا صدقے جیڑا سب تو پیارا ہے جنوں ویکھ کے خلقت رج دی ایتھے لیڑی ہے سبحان اللہ اچھی کہو ذرا جنوں ویکھ کے خلقت رج دی مینوں تے جملہ بڑا چنگا لگدا تہاڈا پتہ کوئی نہیں تہاڈا سبحان اللہ تو پتہ لگنا جنوں ویکھ کے خلقت رج دی جنوں وے او ساڈے پیر دی گلاں جنوں ویکھ کے خلقت رج دی جنوں ویکھ کے خلقت رج دی جیدے سر سرداری سجدی جنوں ویکھ کے خلقت رج دی جیدے سر سرداری سجدی او سوہنا سردار آیا ہے مدنی من ٹھار آیا ہے مدنی من ٹھار آیا ہے اللہ نہ غور کرو ذرا بڑی محبت نال میرے پیغمبر دے کولے آن والا آیا ہے نوجوان آ کے آندا سونیا اجازت دیو فرمایا قاضی اجازت مانگنا ہے میں جہاد کرنا چاہنا میرے آقا فرماتے نے پھر کی ہوے گا آقا میں شہادت لینی چاہنا پھر کی ہوے گا آقا میں جنت لینی چاہنا آپ فرماتے نے ماں باپ ہے نہیں سونے ماں باپ ہے نے فرمایا کتھے نہیں آقا یمن تے گھر تے یمن دے اندر نے میرے ماں باپ ڈیرے ہو گئے نے ادھر میرے وال دیکھیا تے ذرا آپ فرماتے نے او ماپے یمن اندر جنت ایتے لبنے پیا جا اللہ نے تیرے ماں باپ تے قدماں چ جنت رکھ چڑی ہے ماپیاں دے قدماں دے اندر جنت رکھ جڑیے مانا کی پڑے گا خدمت کر بندہ دنیا تے دولتاں کماوے خزانے کماوے اور جناب والا نیشنلٹیاں دے چکر چ رلدا پھرے ماں باپ پاکستان تے پڑھاپے تے رلدے پین کی کرنا ایسی نیشنلٹی دا کی کرنا ایسے یورو تے ڈالر تے پاؤنڈ تے جناب والا ریالاں دا او کی کرنا ایسیاں دولتاں دا جڑیاں جناب والا ماں باپ تے کم بڑھاپے تے نہ آ سکن اور جڑی جوانی ماں باپ تے کم نہ آ سکے اللہ لگار کرو نا آن گل کرا میں اینڈ والی تے گل میں مکاوا ماں باپ دی خدمت دا سلا میرے پیغمبر فرماندے نے بڑی اسرائیل دا واقعہ تین بندے نے جیڑا بندہ دینا میں کاروبار ویڈیا انویسٹ
انویسٹمنٹ کیتی ہے پریشان ہے خسارہ نہ ہو جائے نقصان نہ ہو جائے کیویں بچیا جاوے میرے نبی پاک نے دسیا ہے 3 بندے سفر سے نکلے طوفان آیا غار دے اندر رک گئے اتوں پتھر آیا غار دا منہ بند ہو گیا ہے نہ کوئی اندر آ سکتا ہے نہ کوئی باہر جا سکتا ہے بڑے پریشان نے ہن کی بنے گا زور شور لایا ہے گھر نہیں پئی بنتی ہن جناب والا مایوس ہو کے موت دا انتظار کرن لگ پے تے انہاں وچوں ایک بولیا تے بول کے آندا مشکل وقت تے ذرا رحمان نو پکارو اللہ پاک نو پکارو اللہ مشکل آسان کردا ایک رب کولو منگ اوتے کولو کاتی سنگ ایویں غیراں اگے سر نہ جھکا بندیا تینوں لگ جانے رنگ او تینوں لگ جانے رنگ تیری بن جانی گل ایویں غیراں اگے سر نہ جھکا بندیا پانی دے قطرے تو رب نے بنایا پانی دے قطرے تو رب نے بنایا نقش الگ نے ڈیزائن الگ نے انگلاں دے پورے انج رب نے جوڑے انگلاں دے پورے انج رب نے جوڑے پرنٹ الگ نے ڈیزائن الگ نے خوشیاں الگ نے غمیاں الگ نے ہاسے الگ نے تنین الگ نے ایک رب کولو منگ اوندے کولو کاتی سنگ ایویں غیراں اگے سر نہ جھکا بندیا اللہ اللہ ہن دعا کردے نے پے وسیلہ پاندے نے پے وسیلہ پاندے نے پے وسیلہ پاندے نے پے فیصلہ پادیو کادا وسیلہ اپنے نیک عملاں دا وسیلہ پے پا رہے نے جڑے خالص اللہ دی رضا واسطے کیتے نے ہن ایک دعا کردا پھر دوجا دعا کردا تیجا کردا اللہ تو جان لے میں ایک ماڑا جہا بندہ واں غریب آدمیاں بکریاں چرانا واں اللہ میری زندگی دی روٹین ہے میں دودھ چونا تے پہلا ماں باپ نو پلانا بعد اندر بیوی بچیاں نو پلانا آندا ایک رات میں بکریاں چراندا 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 ذرا دور نکل گیا واں اوندیاں اوندیاں میریاں راواں ویندیاں ویندیاں ماں دی اکھ لگ گئی ہے ادھروں جناب والا میں آیا واں گھر دے اندر تے لیٹ ہو گیا آ کے دودھ چویا میرے وال ویکھیا تے دودھ چویا تے پیالے چ پا لیا بڑے ادب نال ماں باپ وال جان لگیا تے بیوی نے راواں ڈک لئیاں ہو سکیا وے سر دیا سایاں ماں باپ تے سو گئے نے نکے نکے بچے بھی لگتے نے پے میں نرو کدے دا تیرا لارا لایا ہے کہ تواڈے ابو آن گے تانوں دودھ پلایا جائے گا اللہ اللہ دودھ چھوڑ کے تانوں دودھ پلایا جائے گا یہ سوندے نہیں سن پے بھوک پیاس دی وجہ تو انہاں نوں پہلاں پلا لے ماپے اٹھن گے تے پھر پلا لے تے کہن لگا نا نا اللہ والیے انج نہیں ہو سکدا میں روٹین نہیں توڑ سکتا میں پہلا ماپیاں نوں پلاواں گا انج پیالہ پڑیا تے ماں دے سرانے کھلو گیا تھکیا بڑا آیا ہے پر جگایا نہیں ماں دی نیند خراب نہ ہو جائے تے کھڑا ہو گیا ہے کسے ویلے جا کے ماں دی اگ کھلنی ہے اونی دیر نو بچے بابا بابا سانو بھوک نے ستایا ہے انج کرتے کرتے کوئی لتاں تے ڈگیا تے سو گیا ہے کوئی اوتھے ڈگیا تے سو گیا بلکدا بلکدا ہن جناب والا ادھر میرے وقت گیا جدرا ماں نے آکھیا پتر کدوں دا آیا ہے امی میں تے کدے دا کے کھلوتا وا فرمایا مینوں جگا لینا سی نا امی جی تواڈے آرام تے نہیں سن خرابی پا سکدا او کئی ایویں دیاں وی اولاداں ہوندیاں نے اچھی نہیں بولدیاں ماں باپ دی گستاخی نہ ہو جائے ماں باپ نو کوئی گل بری نہ لگ جائے ماں باپ کی تے دکھی نہ ہو جائے امی ابو دی نیند خراب نہ ہو
جاتا ہے اللہ سیاں اولاداں نوں بڑے رنگ لاوندا ہے اے کہن لگا میں نیند نہیں سی خراب کرنی ماں نوں دودھ پلایا ہے باپ نوں دودھ پلایا ہے ہن بچیاں نوں جگا جگا کے دودھ پیا پلاندا ہے جان دے اولاداں والیو اوے ماپیاں کولوں اولاداں بھکھیاں نہیں ویکھیاں جاندیاں بڑے حوصلے دی گل اس جوان دی اے جناب والا انہیں دودھ بچیاں نوں پلا لیا تے کہن لگا اللہ جے تینوں عمل پسند ہے تے مولا ساڈے تو مشکل آسان کر دے اللہ نوں انہاں دے عمل نے پسند آئے نے اللہ پاک نوں ماں تے باپ دی خدمت والا عمل انہاں چنگا لگا ہے اللہ نے اپنی رحمت نال انہاں تو اس مشکل نوں دور فرما چھڈیا ہے دور کر دیتی ماں باپ کی خدمت دا صلہ فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ پہلی گل پہلا سبق اے یاد رکھنا جی اج دی محفل دا دوسرا سبق وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا ماں پیاں نال احسان کرنا ہے تیسرا سبق وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ اف نہیں کرنا ماں باپ کے سامنے ہوئے نہیں کرنا اپنیو نہیں اپائج نہیں کرنا ادب نال پیش ہونا ہے فلا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا تھکنا نہیں جے ماپے زندہ نے خدمت کر دیا نہیں تھکنا اے میں نو پتا تُسی تھک گئے ہو میں جڑی گل پیا کرنا خدمت کر دیا جے ماں باپ زندہ نے تے تھکی نہ جے ماپے فوت ہو گئے نے تے دعاواں کر دیا نہ تھکی رب ارحمہما کما ربیانی صغیرا دعا کر ماں باپ جے فوت ہو گئے نے ربنا اغفر لی ولی والدی جے زندہ نے روز وقت دے روز کول بے کے ہس کے گل کر ماں باپ قسمیں جوان رہندے نے جدوں اولاد انج کر کے وقت دیندی ہے نا گھروں نکلن لگے صبح سے امی نو سپیشل ملن جا ابو نو سپیشل ملن جا دعا نہیں کہنا اپنے کسی معاملے اندر ایویں ہی کہہ لے امی جی دعا کرے آج بابا میرے واسطے دعا کرے آج سپیشل جایا کر اللہ دی قسم دے بدلے رب بڑے رنگ لاسی اللہ کولوں دعا ہے اللہ پاک جو سنیا سنایا عمل دی توفیق دے یاد رکھے آجے پلے آجے نا آج دی محفل دا خلاصہ جڑا ماں باپ دا نام فرمانے رب دی جنت تو محروم رضا تو محروم رحمت تو محروم تے جڑا ماں باپ دا خدمت گزار ہوئے اللہ او دی زندگی دے گناہ معاف کر دے ایک نمبر دو اللہ پاک او دے رزق چے برکت کر دے نمبر تین اللہ او دی زندگی چے برکت کر دے نمبر چار بندے دا عقیدہ توحید ہوئے حضور دا نوکر ہوئے 5 ٹائم دا نمازی ہوئے تے ماں باپ دا خدمت گزار ہوئے رب جنت دے نام کردہ سبحان اللہ سبحان اللہ جیسے لینی ہے کوئے سبحان اللہ اللہ پاک جنت اس بندے دے نام کردہ اللہ کلوں دعا ہے اللہ عمل دی توفیق دے وے کمی پیشی مالک در گزر فرمائے اللہ پاک توڑی سب دی حاضری قبول فرمائے وما توفیقی الا باللہ ایک بچہ آیا جی بڑی محبت نہ لانگا پیا ہے ابو میرے فوت ہو گئے نے عمرے تے گئے سن اللہ پاک دے ابو دی قبر تے رحمت کرے جنت الفردوس عطا فرمائے اور بھی کوئی بچہ میں نو آ کے اپنے ماں باپ واسطے دعا لئی کوے خدا دی قسم ٹائم کٹ کے سپیشل دعا کراں کیونکہ ایک بڑی بڑی تربیت دا حصہ ہے بالکل ٹائم نہ ہوئے تے پھر بھی دعا کر کے جاواں بڑے لگن تے تڑپ تے خلوص نال اللہ جس بچے دے ماں باپ فوت ہو گئے نے اللہ جنت الفردوس عطا فرمائے نہ بچیاں دی اللہ حفاظت فرمائے اے جی یاسین
فوت یاسین اسلامک سینٹر دی ماشاءاللہ تشریف لائے نے اتھوں توانو جی میں اے جی انہا تو تسی تمام علماء دے خطبات ویڈیوز حاصل کر سکتے ہو، ضرور استفادہ کرو۔ یوٹیوب تے چینل یاسین اسلامک سینٹر دے نام تو، اور بھائی عثمان صاحب انہا دی امی جان فوت ہو گئیاں، اللہ پاک جنت الفردوس دے وے۔ بھائی رانا علی حسن صاحب انہا دے والد فوت ہو گئے، بھائی شیخ عمران دے والد فوت ہو گئے، اور بھی جنہ دے ماں باپ چلے گئے، اللہ جنت الفردوس عطا فرمائے۔ اور جس پیدا کرنے جی میں بیماران اللہ سے دے پائی شعیب جنہ دا نکاح شعیب نہ ہے، اللہ پاک انہاں نو برکت عطا فرمائے۔ بارک اللہ لکا و بارک علیکا و جمع بینکما فی خیر۔ انہاں نو کی اللہ انہاں نو برکت عطا فرمائے جی جنہاں دا نکاح ہے، اور غلام دستگیر صاحب بیمار نے اللہ انہاں نو صحت عطا